مدل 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 ورا هتنا ورا دل دل جتجا واه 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 سلام بلو سلام اگ سائے چر ساڑی رکھ جائی اے دھڑک دا نہیں اینو کی تائی او گڑکار تا چاڑی رکھ جائی انسانوں کے تینو ترس نیا یا پیرا ہیٹھ لتاڑی رکھی جائی دل کوڑیا بھاگن ناز دا کار کے دل غیر دا تھاری رکھی جائی کل گرام بزار یا تاجران دا کل گرم بزار یا تاجران دا بندے چنگے چنگے لوڑ تو ویک گئے کئی شاک تو آفے اوہ لیلا باگو اوہ کئی رزاق دی تھوڑ تو آندھائے بھلو بھلی دارا سائیں آت بینا کئی جوڑ کا جوڑ تو ویک گئے یارو وٹو آندھائے سانو کسے نہ مکتی اوہ پسند کی تو اوہ کئی لوگ کروڑ تو ویک گئے شکاری لفنے شکار کوئی نہیں آئے مطلب دے سانگے تیار کوئی نہیں اوہ مال زوار تو پیار کوئی پیار دے ورچیوں ٹھیکیوں لے تے زینیوں نہ دے بریقی ہون دے گفور مینگاں آخری گال لے اوہ نہ ساتھی جو ہے تنا بندی اوہ شریک آخر شریک ہونے ایو لالے روالو گے اوہ شریک شریک آنے اوہ بھمے نکا دیا بالو گے اور جناب فرمائشی گیتے بھائیاں دا آندھائے اوہ جدو ساٹھی نہیں تینو بھولا اوہ ایسا تینو کی کرنا اے ہو مکا تیرے ساتھے پیار دا رو اوہ ایسا تینو کی کرنا اے اوہ ایسا تینو کی کرنا اے بڑی مہربانی بہت شکریہ یارو ہٹو اور بھائی پیر صاحب بہت مہربانی دیو سنا مول چا
جدو بڑیا نہیں ساڈا ڈھول لو جی کے کی کرنا اے او مکا لو تے ساڈے پیار دا ڈھول لو جی کے کی کرنا اے او جی کے کی کرنا اے جدو دا وی ڈھولا ڈھولا دا وی ڈھولا لو جی ایک چھوٹا جا گیت ہے اس تو بعد ساڈے بھائی دا